السلام علیکم جناب، میں نصیر احمد مدنی دی دوسری سڑا یوٹیوب چینل ویکھنے پیو دیسی راہ اسڑے چینل سبسکرائب بھی مارنا لائک بھی کرنا تے سونے چونے چونے کمنٹ کرنے سبسکرائب ضرور مارا کرو چینل ویڈیو دیکھ بھی کرو پورا تے شیئر بھی اگا کیتا کرو تے لائک ہی مارا کرو تے چونے چونے سونے سونے کمنٹ کیتے کرو میرے بھائی اس ویڈیو وچ اسی تساں ویکھ سیاں دیہات نیاں گاؤں نیاں اسڑے پنجاب نیاں کنے شادیاں ہونیاں دیہات نیاں کنے حلوے پکنے مکھنڈی والا اشرفیاں پستے بغاز کنے کنے پونے میرے بھائی تے بھاجیاں کنے پکنیاں دے گاں تے پتیلا تے دیسی گاں کنے ہونا اس ویڈیو ویکھو بڑی زبردست انداز اندر حیات سوا